السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على أشرف الخلق وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا العمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا. اللهم انهج لنا سبيلا يهدي إليك، وافتح بيننا وبينك بابا نفد منه وليك، لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما. اللهم اجعلنا مباركا أينما كنا. أما بعد فأعوذ بالله من
الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن مثل عيسى عند الله كمثل آدم خلقه من تراب ثم قال له كن فيكون أو كما قال الله تعالى في مقام آخر قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد أو كما قال صلى الله عليه وسلم لا تطروني كما أطرت النصارى سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدعاں نو کلمہ پڑا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدعاں نو کلمہ پڑا چھوڑیے رب دی جنت نو راستہ ہے جاندا کیڑا ساڈے مرشد نے سانوں دسا چھوڑیے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدعاں نو کلمہ پڑا چھوڑیے اس دی تعلیم دا ہے اثر دوستو ہے جو صدیق بنیا ابو بکر دوستو اس دی تعلیم دا ہے اثر دوستو ہے جو صدیق بنیا زی قدر دوستو سارا کنبا قبیلہ تے مال و زر سونے مدنی تو سب کچھ لٹا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدعاں نو کلمہ پڑا چھوڑیے رب دا قرآن پڑھے کہ کیتا بیان اس دی وحدانیت دا کیتا اعلان رب دا قرآن پڑھے کہ کیتا بیان اس دی وحدانیت دا کیتا اعلان جیڑے حجراں تے شجراں نو سن پوج دے ایکو اللہ دے در تے جھکا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدعاں نو کلمہ پڑا چھوڑے رب دی جنت نو رستہ ہے جاندا کیڑا ساڈے مرشد نے سانوں دسا چھوڑے ہر قسم دی حمد و ثنا
تعریفات، کبریائی، بڑائی، تنہائی، شہنشاہی، بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص۔ درود و سلام سیدنا و امامنا امام کل فخر الرسل نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ زیوکار معزز سامعین و سامعات، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، واجب الاحترام معززات، مکرمات، پردہ نشین، روحانی، اسلامی ماں اور بہنوں، اللہ رب العالمین کی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا، خطبہ جمعہ سننا سنانا اللہ رب العالمین اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بنائے۔ زیوکار سامعین و سامعات، گزشتہ خطبہ جمعہ دے اندر سیدہ مریم صدیقہ سلام اللہ علیہا انہاں دی سیرت، انہاں دی عظمت دے حوالے نال چند گزارشات کیتیاں سن۔ اللہ تعالیٰ نے اپنی قدرت دی ایک نشانی بغیر باپ تو حضرت عیسیٰ علیہ السلام نو پیدا فرمایا۔ سیدنا حضرت عیسیٰ علیہ السلام حضرت مریم دے بطن اطہر دندروں پیدا ہوئے۔ ماں بھی عظمت والی، بیٹا بھی عظمت والا۔ الحمدللہ مسلمانہ نو اعزاز حاصل ہے کہ اللہ نے جتنے بھی رسول بھیجے سارے دے سارے رسول ساڑھے امام دا حصہ۔ آسمانہ تو جنیاں کتاباں نازل ہوئیاں ساریاں کتاباں ساڑھے امام دا حصہ، لیکن یہود و نصارہ انہاں اپنی مرضی نال اپنے اپنے دین مننے نے۔ یہودیاں نے سیدنا حضرت عیسیٰ علیہ السلام دی ذات نو ابتداء منیا، بعد دے اندر انکار بھی کیتا اور حضرت عیسیٰ علیہ السلام دے قتل دے در پہ بھی ہوئے۔ اسی طرح ابتداء یہودیاں نے حضرت مریم سلام اللہ علیہا انہاں دی پاکیزگی تے طہارت نو منیا، لیکن بعد دے اندر اس پاک دامن عورت دی ذات تے بھی جملے کسے اور معاذ اللہ حضرت مریم دے بارے ایسے جملے بولے کہ انہاں بدکاری کی تھی جی دی وجہ کر کے حضرت عیسیٰ پیدا۔ حضرت عیسیٰ علیہ السلام اللہ دیاں نشانیاں دے اندر ایک نشانی۔ حضرت عیسیٰ دی پیدائش تو لے کے انہاں دے زندہ آسمانہ تے اٹھائے جان تک اور پھر زندہ آسمانہ تو انہاں دا نزول ہوئے گا قرب قیامت۔ یہ ساری دی ساری زندگی حضرت عیسیٰ علیہ السلام دی معجزہ ہے۔ اور حضرت عیسیٰ علیہ السلام فلسطین دے علاقے دے اندر بیت المقدس تو تقریباً کوئی 8-9 کلومیٹر دے فاصلے تے کوہ سعیر او دے دامن دے اندر بیت اللحم دے اندر پیدا ہوئے۔ اللہ تعالیٰ نے حضرت عیسیٰ علیہ السلام نو ماں دی گود دے اندر 3 دن دی عمر سی جدوں قوت گویائی عطا فرمائی۔
اور ਉਹਦਾ ਜ਼ਿਕਰ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਆਪਣੇ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੇ ਅੰਦਰ ਕੀਤਾ انشاءاللہ جتوں پچھلے جمعے بات ختم کیتی تھی اتوں ہی اپنی بات دا آغاز کرانگا حضرت مریم سلام اللہ علیہا جدوں اپنی قوم دی طرف آئیاں تے قوم دے لوگاں نے سوال کیتا مریم ایک کی ماجر ہے تیرا تے نکاح نہیں ہویا اے بچہ کتھوں آیا تے سیدہ مریم سلام اللہ علیہ نے اشارہ فرمایا حضرت عیسیٰ پر حضرت عیسیٰ بولے اور توجہ کرنا اللہ دے قرآن نے بیان کیتا حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم فأشارت الیہ قالوا کیف نکلم من کان فی المہد صبیا قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا حضرت مریم سلام اللہ علیہ نے حضرت عیسیٰ والے اشارہ کیتا قوم دے لوگ کہنے لگے مریم اے تیری گود دے اندر بچہ کیویں گلاں کر سکدے اے کیویں ہو سکدا ہے تے حضرت عیسیٰ علیہ السلام اللہ تعالی نے قوت گویائی عطا فرمائی بول کر کے کہندے نے انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا میری قوم دے لوگوں اپنیاں زبانہ بند کر لو میری والدہ دے بارے کوئی گل نہیں کرنی میں اللہ دا بندہ ما انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا میرے رب نے میں نو کتاب بھی عطا کی دیئے تے نبوت بھی عطا کی دیئے نبی پاک علیہ السلام نے جمیں فرمایا آپ فرماتے نے حضرت آدم علیہ السلام جسم تے روح دے درمیان سن ادوں اللہ تعالی نے میں نبوت عطا کر دیتی سی حالاں سی جانے آپ نے 40 سال دی عمر دے اندر نبوت دا اعلان کیتا ہے اللہ اکبر اللہ حضرات آئیے ایویں اللہ تعالی نے حضرت عیسیٰ علیہ السلام دی زبان وچوں کہلوایا حضرت عیسیٰ کہندے نے آتانی الکتاب وجعلنی نبیا اللہ تعالی نے میں کتاب بھی عطا کی دیئے تے نبوت بھی عطا کی دیئے حضرات 2-3 باتاں وال توجہ کرنا پہلی بات حضرت عیسیٰ نے کی کیا انی عبداللہ میں اللہ دا بندہ میں اللہ دا بندہ اگر اللہ تعالیٰ نے حضرت عیسیٰ علیہ السلام نو اپنا عیسیٰ قرار دیتا سی تے پھر چاہی دا سی حضرت عیسیٰ کہندے انی ابن اللہ میں اللہ دا بیٹا لیکن حضرت عیسیٰ علیہ السلام نے عیسائیت دے تمام عقائد دا رد کیتا جڑا موجودہ انہاں دا عقیدہ ہے وہ کہندے نے عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے یہودی کہندے نے حضرت عزیر اللہ دے بیٹے نے عیسائی کہندے نے حضرت عیسیٰ اللہ دے بیٹے نے حالاں اللہ تعالی نے اعلان کیتا ہے میرے اندروں بھی کوئی نہیں پیدا ہویا تے میں بھی کسی وچوں پیدا ہویا نہیں ہویا اے جڑا 2-3 دن بعد دن آ رہے نا 25 دسمبر جنوں کرسمس ڈے کیا جاندا ہے ساڈے مسلمان بھی بڑیاں مبارکاں دیندے نے سیاستدان بھی بینر لکھا کے لگا دیندے نے جی انہاں نوں اسی اس دن دی مبارکباد پیش کرنے اصل دن عیسائی اس واسطے مناندے نے کہ اس دن حضرت عیسیٰ علیہ السلام پیدا ہوئے تے حضرت عیسیٰ اللہ دے بیٹے جڑا بندہ اس خوشی دے اندر شریک ہوندا ہے او اس
قوم دے عقائد دے اندر شریک ہوندا ہے من تشبہ بقوم فہو منہم جڑی قوم دی مشابہت اختیار کیتی جائے قیامت والے دن انجام بھی انہاں دے نال ہی ہوئے گا حضرات اس واسطے اپنے عقائد دا تحفظ کیجئے اپنے عقیدے دا تحفظ کیجئے اپنے عقیدے دا دفاع بھی کیجئے اللہ تعالیٰ سانو عقیدے دی غیرت عطا فرمائے دنیا دے جتنے بھی مذاہب نے نا سارے مذہب دے لوگ اپنے اپنے مذہب دے معاملے دے اندر بڑے غیرت مند عیسائیاں نو ویکھ لو یہودیاں نو ویکھ لو ہندوؤں نو ویکھ لو سکھاں نو ویکھ لو مجوسیاں نو ویکھ لو ہر عقائد دے منن والے اپنے عقیدے دے معاملے دے اندر مذہب دے معاملے دے اندر بڑے ہی غیرت مند ہیں لیکن بڑے افسوس نال کہنا پیندا ہے مسلمان اپنے مذہب دے معاملے دے اندر غیرت مند اگر مسلمان مذہب دے معاملے دے اندر غیرت مند ہوندا نا تے جو اج فلسطین دے اندر ہوندا پیا اللہ دی قسم کدی نہ ہوندا کیونکہ جننے اپنے اپنے مذہب دے منن والے نے اپنے مذاہب دے اپنے ادیان دے اپنے ہم مذہب لوگ انہاں دا دفاع بھی کردے نے تے انہاں دے برابر کھڑے ہو جاندے نے تسی ویکھیا جڑا والے دے اندر جڑا واقعہ پیش آیا اساں وی مذمت کیتی سارے پاکستان دے علماء نے مذمت کیتی چند گھر جلائے گئے تے سارا میڈیا انہیں شور شرابہ کیتا سی جی غلط ہویا اسی بھی کیا غلط ہویا لیکن وہ گھر جلے مسلماناں نو بڑی تکلیف ہوئی عیسائیاں نو بھی بڑی تکلیف ہوئی میڈیا والے نو بھی بڑی تکلیف ہوئی لیکن اوتے گھر جلے سن اوتے 15,000 فلسطین دے اندر لوگ شہید ہو چکے 15 تو 20 ہزار دے قریب شہید ہو چکے نے اور عمارتاں ختم ہو گئی گھراں دے گھر تباہ کر دیتے گئے مسلمان اپنی آواز نو منوا نہیں سکے جنگ بندی نہیں کروا سکے حضرات یہ تو پتہ یہ ہوئی چل دے اسی اپنے مذہب دے معاملے دے اندر غیرت مند رہے غیرت مند ہونا چاہیے مذہب دے معاملے دے اندر مسلمان نو اللہ سانو ایمانی غیرت نصیب فرمائے اللہ سانو مذہبی غیرت نصیب فرمائے بڑے بڑے پکے نمازی بڑے بڑے پکے حاجی سال دے اندر کئی عمرے کرن والے جدوں مذہب دے معاملے دی واری آندی کہندے نے جی کوئی گل نہیں سارا جہان ہی انج کردا سارا جہان جاوے جہنم وچ کم از کم تو تے مذہب دے معاملے دے اندر غیرت مند ہونا چاہیے تیرے اندر تے ایمانی تے مذہبی غیرت ہونی چاہیے حضرات آئیے توجہ کرنا سیدنا حضرت عیسیٰ علیہ السلام نے سب تو پہلا اپنی زبان وچوں دسیا ہے میں کون ہاں انی عبداللہ اللہ دا بندہ ہاں نبی پاک نے فرمایا حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا میں اللہ دا بندہ ہاں عیسائیت نو تبلیغ کرنی چاہیے انہاں نو دعوت دینی چاہیے اگر زیادہ شوق ہے نا عیسائیاں نال ملن جلن دا تے 5 دسمبر نو جا کے انہوں قرآن پاک دی آیتاں پڑھ کے سناؤ اے جے حضرت عیسیٰ دا کہنا جے حضرت عیسیٰ دے منن والے ہو تے حضرت عیسیٰ نے سب تو پہلا جڑا جملہ بولیا سب تو پہلا اپنی زبان وچوں جڑا لفظ نکالیا او کی سی انی عبداللہ تے اے اس بات دے منکر نے عیسائی حضرت عیسیٰ دی بات دے حضرت عیسیٰ دی بات دے عیسائی منکر نے حالا محبت دا اظہار ہے انہاں نال عقیدت دا اظہار ہے لیکن وہ کیسی عقیدت ہے جس نال عقیدت کیتی جاندی ہے او دی بات نہیں منی جاندی حضرت عیسیٰ کہندے نے میں اللہ دا بندہ ہاں عیسائی کہندے نے حضرت عیسیٰ اللہ دے بیٹے نے استغفر اللہ توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اللہ فرماندے نے میرے عیسیٰ بولے اور فرماندے نے انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنتو واوصانی بالصلاة والزکاة اللہ دے پیغمبر کہندے نے اللہ تعالیٰ نے مینو کتاب بھی عطا کی دی مینو نبوت بھی عطا کی دی اور اللہ تعالیٰ نے مینو مبارک بنایا وجعلنی مبارکن اللہ تعالیٰ نے مینو مبارک بنائے اینما کنتو جتھے بھی جاواں میرے پیغمبر علیہ السلام دے سینہ پاک اتن والا
والا قرآن حضرت عیسیٰ دے بارے فرما رہے عیسیٰ پیغمبر برکتاں والے عیسیٰ پیغمبر مبارک فرمایا وَأَوْصَانِي بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ اللہ تعالیٰ نے میں حکم دیتا ہے نماز دے تمام کرنا ہے زکاة دے تمام کرنا ہے اللہ دے پیغمبر 3 سال دی عمر دے اندر کہہ رہے ہیں کہ اللہ نے میں حکم دیتا ہے نماز پڑھنی ہے نماز اللہ دے جنہیں بھی نبی آئے سارے نمازی نبی سارے ہی ولی سارے ہی صحابہ سارے ہی نمازی یہ مطلب ہے نماز تو بغیر بندہ کسی کام دا نہیں نبی بھی نمازی صحابی بھی نمازی تے ولی بھی نمازی وَأَوْصَانِي بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ فرمایا نماز ادا کرنی ہے زکاة ادا کرنی ہے جب تک زندہ رہنے وَبَرًّا بِوَالِدَتِي وَلَمْ يَجْعَلْنِي جَبَّارًا شَقِيًّا میں اپنی والدہ نال حسن سلوک کراں یہ بھی رب دی طرفوں میں حکم ہے کہ رب نے میں جابر نہیں بنایا رب نے میں نافرمان نہیں بنایا والسلام علیہ یوم ولدت و یوم اموت و یوم ابعث حیا میرے واسطے سلامتی ہوئے جس دن میں پیدا ہویا جس دن میں دنیا تو جاواں گا اور جس دن دوبارہ اٹھایا جاواں گا اور اللہ تعالی نے حضرت عیسیٰ علیہ السلام دی زبان وچوں حضرت عیسیٰ کی نے بیان کروان تو بعد فرمایا ذالک عیسیٰ ابن مریم قول الحق الذی فیہ یمترون و عیسائیوں سن لو اے ایک حضرت عیسیٰ علیہ السلام جڑا انہاں اپنی زبان وچوں دسیا ہے اے میں اللہ دا بندہ ماں انہوں من لو یہی آکے وہ بات وچ جدی اندر تھی شک کر دیو اور شک وچوں باہر نکل آؤ کہ نالی اللہ تعالیٰ نے اس بات دی بھی وضاحت کر دی تھی جڑا عیسائیاں دا کیتا اللہ فرماندے نے ما کان للہ ان یتخذ من ولد سبحانہ اذا قضا امرن فإنما يقول له كن فيكون اللہ فرماندے نے اللہ تعالیٰ دی ذات ہے اولاد والے معاملے تو پاک رب تے جنوں کسے کام دا فیصلہ کر دے اللہ فرماندے نے میں کون کہنا ماں تے ہو جاندہ ہے حضرت عیسیٰ نے اپنی ماں دی گود جندر جڑا آخری جملہ بولیا کی کہندے نے ان اللہ ربی و ربکم فعبدو ھذا صراط مستقیم فرمایا کائنات دے لوگو اللہ میرا رب بس تسی او دی عبادت کرو اے صراط مستقیم ہے اور حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی زبان وچوں اپنا بھی تعارف کرایا اللہ رب العالمین دا بھی تعارف فرمایا اور جڑے لوگ کہندے نے حضرت عیسیٰ اللہ دا بیٹا ہے انہاں دے بارے اللہ تعالی نے قرآن پاک دے کئی ایک مقام تے انہاں دا رد کیتا سورہ کہف اللہ فرماتے ہیں وَيُنذِرَ الَّذِينَ قَالُوا اتَّخَذَ اللَّهُ وَلَدًا مَا لَهُمْ بِهِ مِنْ عِلْمٍ وَلَا لِآبَائِهِمْ كَبُرَتْ كَلِمَةً تَخْرُجُ مِنْ أَفْوَاهِهِمْ إِنْ يَقُولُونَ إِلَّا كَذِبًا اللہ فرماتے ہیں سونےو انہاں لوگاں نوں ڈرا دیو جڑے کہندے نے اللہ دی اولاد وَيُنذِرَ الَّذِينَ قَالُوا اتَّخَذَ اللَّهُ وَلَدًا اللہ فرماتے ہیں سونےو انہاں لوگاں نوں ڈرا دیو نہ انج نہ کیا کرو اللہ دی اولاد فرمایا ما لَهُمْ بِهِ مِنْ عِلْمٍ وَلَا لِآبَائِهِمْ انہاں نوں اس بات دا علم کوئی نہیں تے نہ دے بڑیاں نوں علم کوئی نہیں اللہ فرمایا بڑی بڑی گل کر دے انہاں دے منہ دیاں گلاں نے
فرمایا ان یقولون الا کذبا، جڑے بندے جڑے لوگ کہندے نے کہ اللہ دی اولاد او جھوٹ تو علاوہ کچھ نہیں کہندے، انہاں دا بولنا جھوٹ ہے۔ اللہ اکبر، اللہ آئیے گرات عقیدہ نوٹ کیجئے، اتنے اللہ تعالی نے اپنی ذات دا تعارف کرایا، حضرت عیسیٰ دا بھی تعارف کرایا، ہن عیسائی عقیدے دا رد بھی کیتا۔ اللہ تعالی نے قرآن پاک دے اندر اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ فرمایا محبوب جی اعلان کر دیجئے اللہ کلا ہے، اللہ بے نیاز ہے، اللہ کسے دے وچوں پیدا نہیں ہویا، رب وچوں کوئی پیدا نہیں ہویا، او دا خم سر کوئی نہیں۔ اللہ اکبر، تمام باطل عقائد دا رات ہو رہی ہے سورۃ الاخلاص کے اندر۔ اللہ دی قسم عقیدہ سمجھن واسطے بس بندہ قل هو اللہ احد دا ترجمہ پڑھ لوے، انہوں غور نال ایک ایک لفظ تے غور کر لوے، جتنے باطل عقائد نے سارے دا رد ہو جاندے۔ ہن معذرت نال میری بات دا غصہ نہ کرنا، حضرت عیسیٰ علیہ السلام نو عیسائیاں حضرت عیسیٰ نو رب دا بیٹا آکھیا، اللہ فرماندے نے انہاں نے کفر کیتا۔ یہودیاں حضرت عزیر نو رب دا بیٹا آکھیا، اللہ فرماندے نے انہاں نے کفر کیتا۔ اللہ اکبر، اللہ ساڈے مسلمان بھی اٹھے، انہاں کیا نبی پاک علیہ السلام دی ذات نور من نور اللہ، اللہ دا حصہ ہے۔ اللہ فرماندے نے لم یلد ولم یولد، فرمایا رب دے وچوں بھی کوئی پیدا نہیں ہویا، اللہ کسے دے وچوں پیدا نہیں ہویا، اللہ دی ذات اکیلی ہے، اللہ وحدہ لا شریک ہے۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا، صحیح بخاری دی روایت ہے، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام فرماتے ہیں لا تطرونی کما اطرت النصارى، فرمایا میری امت دے لوگو میری شان جنہ مدا دینا، میری ذات دے اندر جو مبالغہ نہ کر دینا، جویں عیسائیاں قدر دے عیسیٰ دی ذات دے بارے مبالغہ کیتا۔ میرے پیغمبر فرماتے ہیں میں اللہ دا بندہ ماں فقولوا عبداللہ ورسولو، نبی پاک فرماندے نے جدوں بھی میں نو کہنا ہے اللہ دا بندہ تے دا رسول کہنا ہے۔ اللہ تعالی نے کئی مقامات تے اپنے پیغمبر نو عبد کہہ کے بلائے۔ اللہ فرماندے نے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ فرمایا پاک و ذات جن نے اپنے بندے نو مسجد حرام تو لے کے مسجد اقصی تک سیراں کرائیاں، بے عبدی دا لفظ اللہ نے بولیا، بے نوری ہی بولیا، بے عبدی ہی بولے۔ میں نو دسو اے دے نالو عزت والا کو سفر ہو سکتے؟ اللہ نے میرے پیغمبر نو معراج تے بلایا تے لفظ کی بولیا، حالا پاس مانا تے جا رہے سن، اللہ بے نوری ہوئی دا لفظ بھی بول سکتا سی ہیں، لیکن نبی پاک علیہ السلام دی ذات واسطے اللہ تعالی نے لفظ عبد دا استعمال کیتا ہے۔ عبد بنن دے نال شان کٹ دی، شان کٹ دی۔ ہاں میرے پیغمبر بن کے عبد آئے نے، بن کے بشر آئے نے، لیکن افضل البشر بن کے آئے نے، ساری کائنات سردار بن کے آئے نے۔ اللہ نے معراج کرایا تے لفظ عبد دا استعمال فرمایا۔ یہ اللہ نے نبی پاک نو قرآن پاک عطا کیتا تے فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ، تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ فرمایا
بابرکت ذات جنہیں اپنے بندے تے فرقان یعنی قرآن نازل کیتا تاکہ لوگاں نو آگاہ کر دیتا جائے، لوگاں نو ڈرا دیتا جائے۔ ایک اور مقام اللہ فرماتے نے فَأَوْحَا إِلَىٰ عَبْدِهِ مَا أَوْحَا، فرمایا سی وہی کیتی اپنے بندے وال اللہ اکبر۔ اللہ فرماتے نے قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ اللَّهُ الصَّمَدُ لَمْ يَلِدْ وَلَمْ يُولَدْ وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ۔ اللہ دی ذات وحدہ لا شریک، رب کسے وچوں نہیں پیدا ہویا، رب وچوں کوئی پیدا نہیں ہویا، لہذا نور من نور اللہ دا کیتا باطل۔ اور آپ نے فرمایا جنہیں اے یہودیاں عیسائیاں اے کائنات دے لوگوں میری امت دے اندر ایسے بھی لوگ ہونگے وہ جناب انج یہودیاں عیسائیاں دی مشابت اختیار کرنگے جنہیں ایک جوتا دوسرے جوتے دے برابر ہوندہ ہے، یعنی جنہیں انہاں خرابات کی دیاں، جنہیں انہاں عقائد باطلات دے اندر رہ کے اپنی زندگی گزاری، ایویں ساڑھے بھی کئی پرا اس بات تے بازد نے کہ نبی پاک نور من نور اللہ نے، نبی پاک اللہ دے نور دا حصہ ہے، قرآن دیاں ایتان دا اے جناب انکار ہو رہی ہے، سر عام انکار ہو رہی ہے۔ اللہ کو اکبر ہے ادھر دیکھیا جے میں بخاری پاک کی حدیث سنان لگا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ کو بیان کر دینے، نبی پاک علیہ السلام نے فرمایا ابن آدم میں نو گاڑی دیندہ ہے، حالہ ہوندہ حق نہیں سی میں نو گاڑی دے وے، ابن آدم میں نو چٹلاندہ ہے، حالہ ہوندہ حق نہیں سی کہ میں نو چٹلاوے، وہ دا چٹلانا ایوے کہ وہ کہندہ ہے رب میں نو دوبارہ کی میں پیدا کرے گا، حالہ میں پہلے پیدا کر سکنا تے دوبارہ بھی تے بڑھا سکنا، اللہ فرما دے رہے تے ایدہ گاڑی دینا ایوے، ایک کہندہ ہے اللہ دی اولاد، حالہ اللہ فرما دے رہے میں وحدہ ہوں لا شریکہ، میں سماتا میں بے نیاز ہوں، میں کسے وچوں پیدا نہیں ہویا، میرے وچوں کوئی نہیں پیدا ہویا، قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ اللَّهُ الصَّمَدُ لَمْ يَلِدْ وَلَمْ يُولَدْ وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ۔ اللہ وحدہ لا شریک، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، تو مالک مختار کل جہاناں دا، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، تو مالک مختار کل جہاناں دا، رب تمہیں مخلوق وکھری بنائیے، کوئی تیرا باغی ہے تے کوئی صدائی ہے، اللہ تمہیں مخلوق وکھری بنائی ہے، کوئی تیرا باغی ہے تے کوئی صدائی ہے، کئیاں ساری عمر نہ نیتی، کئیاں ساری عمر نہ نیتی، کئی لب دے پھرن مسیتی شوق اذاناں دا، کئیاں ساری عمر نہ نیتی، کئی لب دے پھرن مسیتی شوق اذاناں دا، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، تو مالک مختار کل جہاناں دا، اللہ کون کرے انکار، رب تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں، بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں، رب تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں، بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں، تیری رحمت دے در کھلے، تیری رحمت دے در کھلے، کوئی یاد کرے کوئی بھولے، فرق ایماناں دا،
تیری رحمت دے در کھلے، کوئی یاد کرے کوئی بھولے، فرق ایماناں دا اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، تو مالک کل مختار کل جہاناں دا اللہ کون کرے انکار۔ جیڑے لوکی اللہ تیرے دارے اتے آندے نے جوڑیاں بار بار گھر نو جاندے نے، جیڑے لوکی اللہ تیرے گھر وچ آندے نے جوڑیاں بار بار گھر نو جاندے نے، تو رکھنے آپ خیال اپنے مہماناں دا، تو رکھنے آپ خیال اپنے مہماناں دا اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، تو مالک مختار کل جہاناں دا۔ فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہ تعالیٰ نے سورہ اخلاص نازل کر کے تمام باطل عقائد دا رد کر دیتا ہے۔ اپنے عقیدے درست کرنا چاہتے ہو سورۃ الاخلاص کی تلاوت کریا کرو، اور بڑی عظیم و شان سورت ہے۔ نبی پاک نے فرمایا من قرأ قل هو اللہ احد حین یختمها 10 مرات بنى اللہ لہ قصرا من الجنہ۔ جڑا بندہ سورت قل هو اللہ احد 10 واری پڑھ دے، پوری پڑھ دے، نبی پاک فرماتے نے اللہ تعالیٰ اس خوش نصیب دا جنت دے اندر محالت امیر کر چھڑ، کیونکہ اللہ تعالیٰ دی عزت دا، اللہ تعالیٰ دی ذات دا، اللہ تعالیٰ دی توحید دا اس صورت دے اندر تذکر ہے۔ اور نبی پاک نے فرمایا جڑا بندہ انہوں 3 واری پڑھ لیندہ ہے اللہ پورے قرآن دا ثواب عطا کر دیندہ۔ ایڈی اللہ صورت۔ اور ایک اور حدیث رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک نے اپنے کسی صحابی نو ایک علاقے دا امام مقرر کیتا، تے لوگ چل دے آئے اس امام دی شکایت لے کے آئے، آ کر کے کہتے ہیں سونیو اے جڑا سانو امام دیتا ہے باقی تے دیاں خصلتاں عادتاں ٹھیک نے، بس ایک کمی ہے، ہر رکعت دے اندر قل هو اللہ احد پڑھدا ہے، ہر قرات والی نماز دے اندر ہر رکعت دے اندر قل هو اللہ احد دیاں تلاوتاں کر دائے۔ میرے پیغمبر نے اسے صحابی نو بلا لیا، فرماتے نے پیارے آؤ کی گل ہے، ہر سورت ہر رکعت دے اندر قل هو اللہ احد پڑھنا کی گل ہے۔ نبی پاک دے صحابی کہندے نے سونیو مینوں اس سورت دے نال پیار بڑا ہے، مینوں اس سورت دے نال محبت بڑی ہے۔ نبی پاک فرماتے نے جا تینوں اے دے نال پیار ہے، پھر اللہ تعالیٰ اس پیار دی وجہ کر کے تینوں جنت دا داخلہ عطا کر دے گا۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ میں بار بار کیوں پڑھ رہا ہوں تواڈے دل دے اندر شوق پیدا ہو جائے۔ ویسے تے ماشاءاللہ اے چھوٹے ہوندے ہیں 4 5 6 7 سال دی عمر دے اندر قاری صاحب کولے سورت پڑھیے، اودوں دیاں نمازاں پڑھنے ہیں، نماز جمعہ پڑھنے ہیں، فجر پڑھنے ہیں، ظہر پڑھنے ہیں، عصر پڑھنے ہیں، مغرب عشاء پڑھنے ہیں، اللہ توفیق دیتے تہجد بھی پڑھنے ہیں، اشراق پڑھنے ہیں، اے نماز عیدین پڑھنے ہیں، تے اے سورت کی تلاوت کرنے ہیں۔ لیکن آج تک اگر ایدے وال غور نہیں کیتا نا تے غور کر کے ترجمہ پڑھ کے ویکھو اللہ دی قسم عقیدہ ٹھیک ہو جائے گا، اے نور من نور اللہ والا عقیدہ ختم ہو جائے گا، رب دی ذات وحدہ لا شریک ہے اے عقیدہ بڑھ جائے گا۔ آئیے غور کرنا حضرت عیسیٰ علیہ السلام دے حوالے کچھ اور گزارشات کرنا چاہنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل کر کے حضرت عیسیٰ علیہ السلام دی عظمتاں نو بیان کیتا۔ حضرت عیسیٰ علیہ السلام وہ اللہ دے عظیم پیغمبر نے کہ اللہ تعالیٰ نے اکثر سورتاں دے اندر حضرت عیسیٰ علیہ السلام دا ذکر فرمائے اور بے تفصیل ذکر فرمایا۔ کئی ایک مقامات تے اللہ تعالیٰ نے انہاں دا تذکرہ فرمایا۔
اللہ اکبر اللہ کتے انہاں دے بچپن دا تذکر ہے کتے انہاں دے معجزات دا ذکر ہے کتے انہاں دے زندہ اٹھائے جان دا ذکر ہے کتے انہاں نو قتل تو بچائے جان دا ذکر ہے کتے قرب قیامت انہاں دے نزول دا ذکر ہے حضرت عیسیٰ علیہ السلام قرب قیامت دنیا کائنات دیتے آنگے بڑی واضح حدیث ہے کئی مرتبہ تو انہوں سنائیے نبی پاک نے فرمایا دمشق دے علاقے دے اندر مسجد دے منار تے حضرت عیسیٰ علیہ السلام فرشتیاں دے پرام تے ہاتھ رکھ کے زمین تے نزول ہوئے گا فجر دی نماز دا ٹائم ہوئے گا حضرت عیسیٰ مسجد دے اندر داخل ہونگے امام مہدی مسلح تے کھڑے ہونگے حضرت عیسیٰ دے بالاں دے اندروں پانی دے قطرے گرے ہونگے حدیث پاک دے اندر انج ہونگے جویں موتی ہوندے نے اینی کر کے حضرت عیسیٰ علیہ السلام نو آندے ہیں ویکھ کے امام مہدی کہنگے حضرت جی تسی اللہ دے پیغمبر ہو روح اللہ ہو اللہ دا کلمہ ہو آؤ سانو نماز پڑھاؤ حضرت عیسیٰ علیہ السلام فرمانگے مہدی نماز تو پڑھائیں گا میں تیرے پیچھے نماز پڑھاں گا آج میں امام نہیں بن کے آیا آج میں محمد دا غلام بن کے آیا صلی اللہ علیہ وسلم ہن میں نے ایک گل دسو حضرت عیسیٰ قرب قیامت آنگے ساڈا یقین ہے انشاءاللہ آنگے تے آ کے میرے پیغمبر علیہ السلام دے دین دی آپ دی رسالت دی لوگاں نو دعوت دینگے مسلماناں نال رل کے دجال دے خلاف جہاد کرنگے بلکہ ایک حدیث پاک دے اندر آندا ہے آ کے شادی کرنگے اللہ بچے بھی عطا کرے گا حضرت عیسیٰ بھی آنگے تے نبی بن کے آنگے جے نبی پاک دے آ جان دے بعد حضرت عیسیٰ بھی آن او نبی نہیں بن سکدے تے مرزا کانا نبی گاج کے بولو مرزا کانا نبی نہیں بن سکدا نبی پاک آخری نبی نے خاتم النبیین نے ختم نبوت دا تاج پہن کے آئے نے اللہ اکبر اللہ اور قرآن پاک دے اندر اللہ نے فرمایا ما کان محمد ابا احد ایک گل ذہن چ رکھو حضرت عیسیٰ دا ذکر ہوئے ختم نبوت دا ذکر نہ ہوئے تے موضوع بیان کرم دا مقصد کوئی نہیں ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین وکان اللہ بکل شیء علیما اللہ فرماتے ہیں میرے پیغمبر دے بعد کوئی نبی نہیں آ سکدا آپ خاتم النبیین بن کے آئے ایک وار ضروری ہے لکھ وار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے ایک وار ضروری ہے لکھ وار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے کر دے وے اگر کوئی دعویٰ جو نبوت دا کر دے وے اگر کوئی دعویٰ جو نبوت دا صدیق جیا او دوں کردار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے اور دے تن دیاں لیراوی صدیق نے دسیائی دی تن دیاں لیراوی صدیق نے دسیائی آقا تو فدا کرنا گھر بار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے ایک وار ضروری ہے لکھ وار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے اور آقا دیا نوکر لئی ساڑی جان بھی حاضر ہے مدنی دیا نوکر لئی ساڑی جان بھی حاضر گئے گستاخ دے لئی لوگو تلوار ضروری ہے
ختم نبوت دا پرچان ضروری ہے. نبی پاک علیہ السلام خاتم النبیین بن کے آئے. آئیے حضرت عیسیٰ علیہ السلام دے حوالے نال کچھ گزارشات کرنا چاہاں گا. میرے پیغمبر علیہ السلام نے حضرت عیسیٰ علیہ السلام دا قرب قیامت نزول ہون دا ذکر کیتا. بخاری دے اندر بھی حدیثاں، مسلم دے اندر بھی، مشکات دے اندر کنیاں ساریاں حدیثاں نقل کیتیاں گئیاں. رات میں حدیثاں پڑھن لگ جاواں بات لمبی ہو جائے گی، لیکن حضرت عیسیٰ علیہ السلام دے کچھ معجزات دا ذکر کرنا چاہنا. اللہ تعالیٰ نے حضرت عیسیٰ علیہ السلام دی ذات تے ویسے ہی معجزہ بڑھائے، لیکن کچھ معجزات عطا کیتے. حضرت عیسیٰ علیہ السلام نو اپنی قوم دے لوگاں نو کہندے نے میں مٹی دا پرندہ بناواں، او دے اندر پھوک ماراں، اللہ دے حکم نالو پرندہ اڑن لگ جاندے. انج کر کے نا حضرت عیسیٰ نے اپنا معجزہ دکھایا. پھر حضرت عیسیٰ علیہ السلام فرماندے نے کوئی بیمار ہوئے جنہوں کوڑی دی مرض ہوئے، میں اللہ دا نام لے کے او دے جسم تے ہاتھ پھیر دا اللہ شفا دے دیندا. کوئی مادر زاد نبینہ ہوئے جنہاں پیدائشی طور تے نبینہ ہوئے، اللہ دے حکم نال میں اودیاں اکھاں تے ہاتھ لاواں اللہ شفا دے دیندا. صدقے جاواں نبیاں دی نبوتوں جنہاں اللہ دی قسم اپنے معجزے بھی دسے نے تے نال دسیا ہے باذن اللہ. جیڑا بھی معجزہ ہے کدے حکم نال؟ اللہ دے حکم نال. لیکن عیسائیاں نو ایک گل سمجھ آئی نہیں آئی. اللہ دے پیغمبر حضرت عیسیٰ نے کیا میں اللہ دا بندہ ماں، انہا بدبختاں کیا حضرت عیسیٰ اللہ دے بیٹے نے معاذ اللہ. حضرت عیسیٰ علیہ السلام نے کیا میں جنہیں بھی معجزات کو انہوں دکھائے نے اپنی مرضی نہ نہیں بلکہ اللہ دے. انہا کیا حضرت عیسیٰ مشکل کشا نے کہندے نے کہ تین معبود نے، ایک حضرت عیسیٰ، ایک بی بی مریم تے تیسرا اللہ دی ذات. تے کئی بدبختاں نے عیسائیاں دے اندر کیا کہ حضرت عیسیٰ بھی اللہ نے، حضرت مریم بھی اللہ نے تے تیسری ذات اللہ. اللہ تعالیٰ نے تمام عقائد دا رد کیتا اور حضرت عیسیٰ نے اپنی زبان دسیا کہ جیڑا بھی معجزہ ہوندا ہے میری مرضی نال نہیں ہوندا، کدے نال ہوندا ہے اللہ دے حکم نال ہوندا ہے. اللہ اکبر. غور کرنا ہن حضرت عیسیٰ علیہ السلام نے جدوں اس دور دے شام دے علاقے دے اندر، فلسطین دے علاقے دے اندر جڑے یہودی سن انہاں دے عقائد دا رد کیتا. حضرت عیسیٰ علیہ السلام نے انہاں نو شرک تو روکیا، انہاں نو خرافات تو روکیا، انہاں نو سودی کاروبار تو روکیا تے یہودی مخالف ہو گئے. 30 سال تک حضرت عیسیٰ دی عزت کردے رہے. یہودی 30 سال تک حضرت عیسیٰ دی 30 سال تک بی بی مریم دا بھی احترام کردے رہنے تے جدوں حق گل دسی تے مخالف ہو گئے. انجی ہوندا ہے جدوں بات موافق نہ آئے نا تے لوگ پاویں جڑا مرضی پیارا ہوئے او دے مخالف ہو جاندے. گل موافق نہ آئے تے پاویں جنی مرضی محبت ہوئے مخالفت پیدا کر لیندے نے. ویکھو نا 30 سال حضرت عیسیٰ نال بھی پیار کیتا تے بی بی مریم دا بھی احترام کیتا تے جدوں انہاں دے عقائد رد کیتا، جڑیاں انہاں دے اندر غلطیاں سن انہاں دی نشاندہی کیتی. انہاں کیا ہونے دے کرنے حضرت عیسیٰ علیہ السلام نو قتل کر دینے. تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ تعالیٰ نے قرآن پاک نازل فرمایا. اللہ فرما دینے وَقَوْلِهِمْ مِنَّا قَتَلَّ الْمَسِيحَ عِيسَى ابْنَ مَرْيَمَ رَسُولَ اللَّهِ وَمَا قَتَلُوهُ وَمَا صَلَبُوهُ وَلَكِنْ شُبِّهَ لَهُمْ. اللہ فرما دینے کہنے لگے جو کرنے عیسیٰ پیغمبر انہوں نے قتل کر دینے کیونکہ سانو روکن لگ گئے نے، سانو ٹوکن لگ گئے نے، برائیاں تو منع کرن لگ گئے نے، شرک تو روکن لگ گئے نے، عقائد باطلہ دی نفی کرن لگ گئے نے. انہاں کی پروگرام کیتا حضرت عیسیٰ علیہ السلام تے انہاں دے حواری ایک گھر دے اندر جمع نے. امام ابن کثیر تے ابن جریر رحمہ اللہ حضرت عبداللہ بن عباس تے حوالے نال صحیح سند نال نقل کر دینے کہ نبی پاک علیہ السلام دے صحابی فرماندے نے اینے کر کے ایک گھر دا محاصرہ کر لیا. حضرت عیسیٰ علیہ السلام اپنے حواری بعد مفسرین لکھیا 12
12 بندے سن بعد نے لکھیا 17 بندے سن انہاں اندروں کہن لگے کون ہے جنوں جناب اللہ تعالیٰ میری شکل عطا کر دے تے میری جگہ تے شہید ہون واسطے تیار ہو جائے قتل ہون واسطے تیار ہو جائے ایک جوان کہندا جی میں سعادت حاصل کرنا چاہاں گا اللہ تعالیٰ نے حضرت عیسیٰ علیہ السلام نو زندہ آسماناں تے اٹھا لیا تے ان نوجوان اللہ تعالیٰ نے حضرت عیسیٰ دی مشابت عطا کر دی تھی باہر نکلے قوم دے لوگاں نے نو شہید کر دیتا ہے تے کہن لگے دی اسی حضرت عیسیٰ علیہ السلام نو شہید کر دیتا اللہ فرماندے نے وما قتلوا وما صلبوا ولكن شبه لهم فرمایا نہ تے حضرت عیسیٰ نو قتل کر سکے نے نہ سولی تے چڑھا سکے نے بلکہ شک دے اندر پہ گئے نے اللہ اکبر اللہ فرماندے نے بر رفعہ اللہ الیہ وکان اللہ عزیزا حکیما اللہ فرماندے نے اسی عیسیٰ نو قتل ہون تو بھی بچا لیے سوڑی تے چڑھان تو بھی بچا لیے بلکہ دی شباہت شہید کر دیتا گئے انہاں دے آپس دے اندر جھگڑے پہ کچھ کہندے نے ہے جڑا بندہ سی شہید کیتا ہے اے وہی حضرت عیسیٰ علیہ السلام نے کچھ کہندے نے نہیں یار شک پیندا بندہ ہور لگدا ہے اللہ فرماندے نے اسی انہاں نو شک دے اندر پا دیتا ہے وما قتلوہ یقینا وما قتلوہ یقیناً حضرت عیسیٰ علیہ السلام قتل نہیں کر سکے بر رفعہ اللہ الیہ اللہ تعالیٰ نے زندہ آسمانہ تے اٹھا لیا ہے یہ اللہ تعالیٰ غالب حکمتاں والے اللہ غالب حکمتاں والے اللہ تعالیٰ نے جملہ استعمال فرمایا وکان اللہ عزیزا حکیما اللہ غالب حکمتاں والے کی معنی جڑا رب حضرت عیسیٰ نو بغیر باپ تو پیدا کر سکتا اور رب عیسیٰ پیغمبر نو زمینہ تے آسمانہ وال زمینہ تو آسمانہ والوی زندہ لجا سکتا ہے پھر نبی پاک علیہ السلام نے دس دیتا بیان کر دیتا عیسیٰ پیغمبر اللہ دے ہاں زندہ نے قرب قیامت انہاں دا نزول ہوئے گا 33 سال دی عمر دے اندر حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ تعالیٰ نے آسمانہ دی طرف اٹھایا پھر نبی پاک نے فرمایا حضرت عیسیٰ آنگے 45 سال دی زندگی گزارن گے کنی 45 سال دی زندگی گزارن گے شادی بھی کرن گے اللہ بچے بھی عطا کرے گا ایک حدیث پاک اندر ذکر آمدے حضرات حضرت عیسیٰ علیہ السلام دی سیرت اندروں یہ سبق مل دے جو موجودہ عیسائی عقائد نے حضرت عیسیٰ نے اپنی زبان وچوں ان عقائد دا رد کیتا ہے نہ تے حضرت عیسیٰ اللہ نے نہ تے حضرت عیسیٰ اللہ دے بیٹے نے نہ ہی حضرت مریم اللہ دی بیوی نے معاذ اللہ دی ذات وحدہ لا شریک قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہو کفوا احد کرسمس ڈے تے موقع تے کسے عیسائی نو مبارک دینی بولو کسے نو مبارک دینی جڑا بندہ مبارک دیندے اور اس عقیدے دی تصدیق کردہ کہ معاذ اللہ حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے تے ساڈا مسلماناں دا عقیدہ جویں حضرت عیسیٰ رب دی ذات دا حصہ نہیں نا ایویں نبی پاک بھی رب دی ذات دا حصہ نہیں قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اللہ تعالی سانو صحیح عقیدے دے مطابق زندگی بسر کرم دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین